گا میں اللہ تیرے نال نال تیرے اتے رحمتاں نازل کراں گا۔ سبحان مکے ہوئے گا تے رحمتاں والا، کہو سبحان۔ یہ ہے امتیاز، ورنہ تو ہر جگہ موجود ہے۔ جتھے بندہ کو ادھر ادھر ہویا نہیں پرت کے پرا، اس کی طاقت ہے۔ سبحان اللہ، کہو سبحان اللہ۔ ریما بداغ تو میرا تے میں تیرا، رہی بات جدو تیرا دل کسے صدمے تو دکھیا ہوئے تے میں تنو کہنا کی ہویا؟ چودھری نس جان تے دل نکا نہ کری، ملک نس جان تے دل نکا نہ کری، سرمایہ دار نس جان تے دل نکا نہ کری، مولوی نس جان تے دل نکا نہ کری، سجادہ نشین نس جان تے دل نکا نہ کری، جی تے جماعتاں دے مظلومہ لیڈر بے رخی کرن لگ پے تے دل نکا نہ کری۔ تو میرا تے میں تیرا، علیہ اللہ بکافی العبدہ۔ اور اگر اس پہ میں مزید خوبصورت بات کہوں تو یہ کہوں گا، جی تو میرا تے میں، میرے نال بولیے دو تین جملے سناؤں۔ تو میرا تے میں، بولو تو میرا تے میں، جی تو میرا تے میں تیرا، تے ابو بکر بھی تیرا، تے عمر بھی تیرا، عثمان بھی تیرا، علی بھی تیرا، صہیب بھی تیرا، بلال بھی تیرا، سارے یار بھی تیرے، ساری کائنات تے تیری تابعداری دا دہائیاں پان والے سارے تیرے۔ اس واسطے کہ میں اللہ نے قسم چکے انتظام بھی کر لیا ہے، ورفعنا لکا ذکر کا، جتے جتے تیرا رب وسدا ہے اوتھے اوتھے تیریاں سچیاں محبتاں دا راج بھی ہوئے گا۔ جی جبریل تیرا، فرشتے تیرے، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ جی لیکن تو دہائی پا، قل اللہ خالق کل شیء، تو اعلان کر کوئی نبی عالم الغیب نہیں، عالم الغیب کلا، کوئی نبی مشکل گویا نہیں، مشکل گویا کلا اللہ، عزت دین والا کلا اللہ، علم دین والا کلا اللہ، طاقت دین والا کلا اللہ، پتر دے دھیاں دین والا کلا اللہ، نفع دے نقصان پہنچان والا کلا اللہ، عزت دے ذلت دے فیصلے کرن والا کلا اللہ، ہر ویلے ہر ایک دیا سنن والا کلا اللہ، جی موت تو مستثنا کلا اللہ۔ قل اللہ خالق کل شیء وہو الواحد القہار۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی